میرے پیغمبر علیہ السلام دی بیوی اما عائشہ نے روزہ رکھیے ایک سوال کرنے والا سوال کیت کرنے والا سوال کر دے اما عائشہ کہنے لگیاں ہے ایکو روٹی پئی ہے تے اٹھا کے اس سوال کرنے والے نو دے دے لونڈی کہنے لگی ماں جی تسی روزہ رکھیے افطاری کا دن نال کرو گے اما عائشہ رضی اللہ کو تعالی کا فرماتی اللہ کو انتظام کر دے گا افطاری دا ٹائم ہو گیا ایک بکری بھی آگی تک بکری دی ران پکی پکائی آگی فرمان لگیاں ویکھو اسی ایک روٹی اللہ دے رستے اندر دیتی ہے تے رب نے روٹی دا بھی انتظام کر دیتے ہے تے بوٹی دا بھی انتظام کر دیتا ہے او تے بڑی مشہور حدیث بخاری پاک دی ماں عائشہ دا دروازہ کھڑکیا دروازہ کھڑکان والی ایک عورت کہندی عائشہ بھوک لگی ہے میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے اللہ اکبر اللہ ماں عائشہ فرماندیاں نے گھر دے اندر اکو کھجور سی گھر دے اندر اکو کھجور سی اے اس نبی دا گھر ہے جڑا ساری کائنات دا امام بن کے آئے اے اس نبی دا گھر ہے جڑا ساری کائنات دا سردار بن کے آئے اے اس نبی دا گھر ہے جڑا امام الانبیاء بن کے آئے یار اللہ دی قسم خود کشیاں نہیں کرنیاں صبر کرنا ہے تے اپنے گناہاں دیاں معافیاں منگنیاں نے بھوک تے ایتھے بھی بڑی ہے دکھ تے ایتھے بھی بڑے نے پریشانیاں تے ایتھے بھی بڑیاں نے گھر دے اندر اکو کھجور کھجورے کھان واسطے اللہ اکبر فرماندیاں نے کھجور اٹھائی ہے تے بی بی نو پکڑا دیتی ہے اللہ اکبر تے اس بی بی نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اپنی اس بچی دے منہ دے اندر ڈال دیتا دوسرا ٹکڑا اپنی اس بچی دے منہ دے اندر ڈال دیتا انہیں آپ نہیں کھایا اپنی بچیاں نو کھلا دیتے ماواں دے جگرے رب نے بڑے وڈے بڑھائے نے ماواں دے حوصلے رب نے بڑے وڈے بڑھائے نے بچیاں نو کھوا کے تے دوسرے پاسے منہ صاف کر کے آرام نال بیٹھ جاندیاں نے میرے بچیاں کھا لیا اللہ میں بھی کھا لیا ہے اللہ میرے بیٹے رج گئے نے میریاں بچیاں رج گئیاں نے تے انہاں دا رج جانا اینا دا سیر ہو جانا میرے واسطے ہی کافی ہے اللہ اکبر اللہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ کا فرما دیا نے اس ماں نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلا دیتا ہے اللہ اکبر اللہ تے اما عائشہ نے اپنا کردار نبھا دیتا ہے گھر کے اندر اکو کھجور ہے اے نہیں سوچی آجے کھجور دے دیتی تے اسی کتھوں کھاواں گے نہیں نبی پاک دی بیوی نے دکھ دے اندر بھوک دے اندر اپنا کردار پیش کر دیتے میں اللہ دی قسم صحیح حدیث پاک دے اندر پڑھے اما عائشہ کو ایک دفعہ بہت زیادہ مال آئے اما عائشہ نے اس دن بھی روزہ رکھے ہویا سی اللہ اکبر اللہ پہن کر کے سارا مال ہی اللہ دے رستے دے اندر تقسیم کر دیتا ہے لکھاں دی تعداد دے اندر مال سی سارے دا سارا اللہ دے رستے دے اندر تقسیم کر دیتا ہے لونڈی کہنے لگی اماں جی کوئی اپنی افطاری واسطے سامان رکھ لیندیاں اما عائشہ فرماندیاں تو مینوں یاد کرا دیندی میں کچھ سامان افطاری واسطے رکھ دیندی اللہ اکبر اللہ اے کو لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا وا آتل مال علی حبی ذوی القربى والیتامی والمساکین وابن السبیل وفي الركاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس الذين صدقوا وأولئك هم المتقون ضرورت اس بات دی ہے
दुख बड़े ने, परेशानियां बड़ियां ने, हुक्मरानां दे दिल पत्थर हो गए ने। ऐ रियासत जुल्म करम ते जनाब तुल गई है, लेकिन सानू अपने रब वाल रजू करना पैने, सानू अपने रब कोलों माफियां मंगनियां पैण। आज आया जी अल्लाह दे दरवाजे ते बह जाइए, इज्तमाई तौर ते अल्लाह कोलों माफी मंग लीए। यार छोटे छोटे बच्चे रोंदे नजर आंदे ने, सफेद वालां वाले बुजुर्ग नाले अपना बिल दसदे ने, नाले इन्हां दी अखां डुल पैंदियां ने। रक्षा चलाउण वाला नाले अपना बिल दसदे नाले रो पैंदे, रेड़ी लगाउण वाला नाले अपना बिल दसदे ते नाले रो पैंदे। मैं कहना ओए रक्षियां वालियो, ओए रेड़ियां लगाउण वालियो, आओ लोकां दे सामने रोन दा की फायदा है, अपने रब दे अगे रोइए, ओदे तरले मारिए। किससे मांगे कहाँ जाए, किससे कहे तेरे बिन हाजत रवा।